حضرات وقار وقت گزرتا گیا، حضرت ابراہیم علیہ السلام اپنے رب دی عبادت و ریاضت دے اندر مصروف نے، تے اللہ دا جبریل فرشتہ ابراہیم علیہ السلام دی بارگاہ دے اندر آیا، آ کے عرض کی تھی اے پیارے خلیل رب تانوں سلام فرماندا ہے، اور نال ہی اللہ تبارک و تعالیٰ دا حکم ہے کہ نمرود دی سرکشی حد تو زیادہ بڑھ گئی ہے، لہذا تسی جاؤ ایک مرتبہ پھر انہوں سمجھاؤ، اگر سمجھ آوے تے فابہا وگرنہ او دیتے اللہ تبارک و تعالیٰ دا عذاب نازل ہو جائے۔ حضرات دی وقار او دی حد تو زیادہ سرکشی کی بڑی سی، روایات دے اندر آندا ہے کہ اس نے بہت اونچا مینار بنایا اور اس مینار دے اوپر چڑھ کے تے چند تیر آسمان دی طرف چلائے، اور ایک تیر خون آلود ہو کے تے واپس نیچے آیا، تے وہ کہنے لگا نعوذ باللہ من ذالک، میں ابراہیم علیہ السلام دے خدا نو شہید کر چھڑے آئے، قتل کر چھڑے آئے۔ جدو یہ سرکشی دی بڑی تو اللہ تبارک و تعالیٰ نے پیارے خلیل نے پیغام بھیجیا کہ اے پیارے خلیل، اے ابراہیم تسی ایک مرتبہ پھر نمرود دے کول جاؤ، اور او دی سرکشی حد تو زیادہ بڑھ گئی ہے، لہٰذا اپنی طرفوں کوشش کرو، اگر وہ سمجھ جاوے ٹھیک ہے، وگرنہ اسی اپنا عذاب وہ دیتے نازل کرنے والے۔ حضرات وقار حضرت ابراہیم علیہ السلام وہ دے کول گئے، جا کے اس نے سمجھایا، لیکن بجائے سمجھن دے وہ ابراہیم علیہ السلام نو کہنے لگا کیا ابراہیم تو اپنا لشکر لے آ، میں اپنا لشکر لے آنا، مینوں تیرے خدا دی نعوذ باللہ کوئی پرواہ نہیں۔ ابراہیم علیہ السلام نے فرمایا کہ تو اپنا لشکر لے آ، مینوں لشکر لے آؤں دی کوئی ضرورت نہیں، میرے رب دا صرف ایک کلمہ کونی کافی ہے تینوں اور تیری فوج نو تباہ و برباد کرن دے واسطے۔ حضرات وقار نمرود جڑا یک وقت پوری روح زمین دا حکمران سی، اس نے مشرق تو لے کے مغرب تک روم، ترکستان، ہندوستان تمام ملکاں چوں لشکر بلا کے تے اس نے ایک جگہ تے پڑاؤ ڈالیا، تو حضرت ابراہیم علیہ السلام نو کہنے لگا کہ تسی بھی اپنا لشکر لے آیا جے، میں بھی اپنا لشکر لے آواں گا۔ حضرات دی وقار جدو لکھاں دی تعداد دے نال اپنی فوج دا لشکر لے کے تے ایک مقام تے پڑاؤ ڈالیا کہ میں ابراہیم علیہ السلام دے نال جنگ کراں گا، تو اللہ تبارک و تعالیٰ نے اپنے پیارے خلیل علیہ السلام دی حفاظت فرمائی اور فرشتیاں نو حکم دیتا کہ اے میرے فرشتیوں، اے اتنا بڑا لشکر لے کے آ رہا ہے، لہٰذا تسی انج کرو کہ مچھر والا ایک دروازہ جڑا ہے وہ کھول دیتا جائے۔ صبح دا وقت ہے، سورج طلوع ہو رہا ہے، ادھر اللہ تبارک و تعالیٰ دے حکم دے نال فرشتے نے مچھر والا دروازہ کھول دیتا، سورج نکل رہا ہے، لیکن اتنا زیادہ مچھر اس اللہ تبارک و تعالیٰ نے اس لشکر تے مسلط کیتا کہ انہوں نے سورج دیاں شواواں تک نظر نہیں آؤندیاں، سورج نکلدا ہویا نظر نہیں آوندا۔ اللہ تبارک و تعالیٰ نے اس مچھر دے ذریعے سارے لشکر نو تباہ و برباد کر چھڑے۔ اور جدو نمرود دی واڑی آئی تے روایات دے اندر آندا ہے ایک لنگڑا مچھر اللہ تبارک و تعالیٰ نے جڑا او دے واسطے مخصوص کیتا ہویا سی، او دے کول بھیجیا تے او دے نک چوں او دے دماغ دے اندر چلا گیا، اور 400 سال تک نمرود دی عمر ہوئی ہے، 400 سال تک نمرود جڑا ہے اس عذاب دے اندر مبتلا رہا کہ او دے جتنے وزیر مشیر سن او ساریاں دی ڈیوٹی سی کہ واری واری اپنے ہاتھ دا ہتھوڑا بنا کے تے اس طرح او دے دماغ دے اندر مار دے سن، اور سب تو زیادہ قابل اور عزت دار او دے نزدیک او سمجھیا جاندا سی جیدا
ہاتھ دا وزن زیادہ ہوندا سی اور ضرب زیادہ لگدی سی، او دے نزدیک سب تو زیادہ قابل قدر سمجھا جاندا سی۔ حضرات وقار اس طرح 400 سال تک اپنے وزیرہ مشیرہ تے نوکراں کولوں اللہ تبارک و تعالیٰ دے اس عذاب دے اندر مبتلا رہ کے 400 سال تو بعد کسے دی زیادہ وزنی ضرب لگی تے وہ واصل جہنم ہو گیا۔ اس طرح اللہ تبارک و تعالیٰ نے اس نمرود دا خاتمہ فرما چھڑیا۔ حضرات دی وقار اللہ تبارک و تعالیٰ دے نمرود دے خاتمہ کرن دے اس انداز تو پتہ چلدا ہے کہ اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دے اندر انسان نو عاجزی تے انکساری اختیار کرنی چاہیے، نمرود دی طرح تکبر نہیں کرنا چاہیے، کیونکہ اللہ تبارک و تعالیٰ نے لنگڑے مچھر کو لو اس نوے عذاب دے اندر مبتلا کر کے مار کے تے دس چھڑیا کہ جتنا کوئی زیادہ اللہ تبارک و تعالیٰ دے مقابلے دے اندر آ کے غرور اور تکبر کرن دی کوشش کرے گا، اسی انہیں چھوٹے تو چھوٹے جانور کو لو یا چھوٹے تو چھوٹے آلے کو لو مروا کے دنیا دے سامنے اس میں عبرت دا نشان بنا دے گا۔